السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے ایہہ جی جا رہی آں میں رافع ہاؤس۔ تے ایہہ میں تہانوں زوم کر کے دکھانی آں، ایہہ رافع ہاؤس نظر آ رہیا اے، جیہدے اگے پودے نظر آ رہے نیں، کھڑکی، ٹاہنی نظر آ رہی اے تہانوں۔ ایہہ اپر نور فاطمہ دا روم اے۔ تے ہن میں ایتھوں پتلی گلی پھڑنا وے تے میں ایتھوں پیدل، پیدل، پیدل نیچے جانا وے تے اوتھوں مڑ کے تے اوتھے گھر تک میں چلی جاواں گی۔ تے ہن میرا سفر شروع ہوندا وے۔ میں نالوں نال تہاڈے نال گلاں کراں گی تے نالوں نال میں جیہڑا چلدی جاواں گی۔ دیکھ لو بھئی نظارہ، کنا خوبصورت دن چڑھیا اے۔ اللہ سوہنے نے بہت اچھا دن چڑھایا وے۔ تے اسیں ہن، بچے وی نکلے نیں، بچیاں دی چھٹیاں نیں، اس توں تہانوں بچے جگہ جگہ کھیلدے یا سائیکلنگ کردے نظر آن گے۔ چلو بھئی، میرا سفر ہو گیا شروع تے میں چلنی آں۔ پیدل پیدل اسیں جانے آں، واکنگ، واکنگ، واکنگ کردے جاؤ تے ایتھے بڑا نزدیک ای پے جاندا وے، کیونکہ اج بارش نہیں اے یا ٹھنڈیاں ہواواں نہیں نیں، ورنہ ٹھنڈی ہوا جدوں ہوندی اے، پیدل چلنا بہت مشکل ہوندا ایتھے۔ تے اج اتفاق اے کہ موسم بہت اچھا اے، کل وی موسم بہت اچھا سی۔ 3 دن دھپ دی جیہڑی اے نا پیشن گوئی اے، تے بھئی دھپ آ رہی اے تے لوک فائدہ اوہدا چک رہے نیں۔ اور بچیاں نوں، خاص طور تے بچے، کیونکہ بچیاں دی چھٹیاں نیں تے بچے اپنی چھٹیاں وچ فیر خوب انجوائے کر رہے نیں۔ تے میں وی پیدل پیدل ٹر پئی آں، بوٹ کوئی نہیں پائے میں۔ میں کہیا چلو بھئی دھپ اے تے چپل ای پا کے چلو، ورنہ ایتھے شوز توں بغیر تسیں نکل نہیں سکدے او۔ تے پیدل چلن دے تے بھئی بڑے فائدے نیں۔ ڈاکٹرز تہانوں دسدے نیں کہ تسیں پیدل چلنا وے تے بھئی تہاڈی صحت واسطے بہت اچھا ہوندا اے جے تسیں پیدل چلدے او تے۔ تے اوہ نایاب زمانیاں دیاں گلاں سانوں یاد آ جاندیاں نیں۔ عظمیٰ دے نال میں اکثر کردی رہنی آں نایاب زمانے دیاں گلاں کہ لوک پیدل ای چلدے ہوندے سن۔ بچے سکول جاندے سن پیدل، بچے، بھیناں بھراواں نوں ملن جانا، پیدل ای چلے جانا۔ کوئی محلے نزدیک نزدیک ہوندے سن یا تھوڑا دور وی ہوندا سی، لوک صبح صبح نکلدے سن۔ فاصلے جیہڑے نا، اوہ ایسا نہیں ہوندا سی، پر ایویں کہ لوک پیدل چلن نوں ترجیح دیندے سن۔ ہیلو۔ تے لوک پیدل چلن نوں لوک بڑا ترجیح دیندے سن نا کہ، میں پچھے کھڑے سن، اوہناں نوں ہیلو کر دتا۔ تے کی کہندے نیں، صحت واسطے بہت اچھا سی۔ ہن اج کل تسیں دیکھو، چھوٹا جیہا کم اے، اوہ دھنیا وی 2 روپے دا لین جانا وے نا، تے بائیک تے بچے کک ماردے نیں تے جا کے لے کے آ جاندے نیں۔ پیدل چلن دا رواج ای ختم ہو گیا وے۔ پیدل چلنا صحت ہوندا اے کہ تسیں پیدل چلدے او تے بڑے اچھے اثرات ہوندے نیں۔ اوہ کہندے نیں جیہڑا تسیں پیدل چلدے او، میں سنیا وے، پتہ نہیں بھئی میں ڈاکٹر تے نہیں آں کوئی، لیکن اکثر لوکاں سنیا کہ تسیں چلدے او پیدل، تہاڈی ایڑی جیہڑی لگدی زمین دے نال، اوہدے نال فیر تہاڈی شوگر وی کنٹرول چ رہندی۔ ایسی ہارمون ایسا پیدا اک ہوندا وے جو تہاڈی باڈی واسطے اچھا ہوندا وے۔ تے ویسے وی پیدل چلن دے بہت فائدے تے ہیگے ای نیں۔ تے بچے سامنے کھڑے نیں تن چار، اوہ میرے ول دیکھدے پئے نیں، میری سٹک ہتھ چ نظر آندی اے تے بچے دیکھن لگ پیندے نیں بڑے غور غور دے نال۔ تے میں کوشش کر رہی آں اوہناں نال وی اسیں ہیلو ہائی کریے، جے بچے شرمان نہ تے۔ ہیلو۔ ہیلو۔ کیا کر رہے ہیں بچے؟ کھیل رہے ہیں۔ کھیل رہے ہیں، چھٹی ہے نا، اس لیے۔ کوئی اتنا پیارا کیوٹ بیبی ہے، کیا نام ہے اس کا؟ ابراہیم۔ ابراہیم، زبردست نام۔ اور آپ کا کیا نام ہے؟ حارم۔ کیا؟ حارم۔ حارم۔ اور آپ کا؟ یوسف۔ یوسف، واہ۔ اور آپ؟ حارث۔ حارث۔ بڑے زبردست بچے ہیں اور چھٹیوں کو خوب انجوائے کر رہے ہیں نا، مزہ آ رہا ہے نا۔ اور سنی ڈے ہے، سنی ڈے میں تو بچے نکلتے ہیں۔ فٹ بال کھیل رہے ہو آپ؟ کہاں پہ کھیلو گے؟ روڈ پہ؟ اچھا، تھوڑا احتیاط سے کھیلنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ حافظ۔ بچے وی بڑے خوش ہو گئے دیکھ کے کہ بھئی ساڈی ویڈیو بن رہی اے۔ بڑے شرما رہے سن، بڑے کیوٹ کیوٹ بچے۔ تے واقعی بچے جیہڑے نیں اینے اچھے لگدے نیں۔ اور اک بچے دا ناں تے یوسف نکل آیا۔ جیویں اوہنے یوسف کہیا، مینوں یوسف یاد آ گیا۔ تے بس، بچے جیہڑے نیں کھڈونے ای ہوندے نیں، بڑیاں واسطے اللہ تعالیٰ کھڈونے دیندا وے۔ ایہہ تاں بڑا شدید قسم دا رستہ ایہناں نے روکیا ہویا، بڑی بھیڑے طریقے نال گڈی کھڑی کیتی ہوئی اے۔ چلو میں نکلنی آں ایتھوں، کیونکہ ایتھے اک گیرج اے تے اوہ فیر گیرج چ گڈیاں، پرانیاں گڈیاں آندیاں نیں، دیکھو دیکھیے جیہڑے اوہ کرنیاں ہوندیاں نیں، بالکل اوہناں نے سکریپ کرنیاں ہوندیاں نیں، ایکسیڈنٹ والیاں گاڑیاں تے آ کے ایتھے کھڑیاں ہوندیاں نیں۔ اس توں ایہناں رستے وچ اس طرح، کیونکہ ایریا اوہناں دا وی کوئی ایسا روڈ نہیں اے کہ جتھے ٹریفک چلدی ہووے، اس توں تہانوں پرانیاں گاڑیاں نظر آن گیاں رستے وچ۔ تے بس چلدے چلدے اسیں پہنچن والے قریب ہو گئے آں۔ جگہ جگہ بچے کھیلدے نظر آن گے۔ ایتھے وی بچے کھیل رہے سن، اک سائیڈ تے چلے گئے نیں، پھل کھل رہے نیں تے موسم اے بہار۔ ایہہ بچے میں تہانوں دکھانی آں، دیکھ لو جی، بچے کھیل رہے نیں۔ سائیکلنگ ہو رہی اے، کنا چنگا پیا لگدا، بچیاں وی لگیاں ہوئیاں نیں۔ بھئی، گراس کٹنگ ایتھے وی ہو رہی اے۔ Hello, hello. اچھا چمکدا ہویا دن، اور میں گلاں کردے کردے پہنچ وی گئی، پتہ وی نہیں چلیا۔ اور اس طرح بس فٹافٹ میں پہنچ گئی آں۔ تے ہن اسیں وجانے آں دروازے دی بیل، تے مینوں امید اے کہ رافع ہی دروازہ کھولے گا، کیونکہ رافع جیہڑا وے سب توں فارغ بندہ جیہڑا اے نا، رافع ہی اے اس ویلے۔ مینوں لگدا اے کہ دروازہ رافع کھولے گا۔ چلو اسیں دیکھنے آں کون دروازہ کھولدا وے۔ السلام علیکم۔ رافع نہیں آیا؟ ہیلو رافع۔ ہیلو۔ سوئی دھاگے والا ڈبہ رکھ لیا وے، نال اسیں رکھ لئے نیں کور گاؤ تکیے دے۔ ایہہ اندر والا کور اے تے ایہہ اوپر میں چڑھاواں گی۔ اج بن رہیا گاؤ تکیا اور میں تہانوں تیار کر کے ایہدے چ روئی بھراں گی اور ایہنوں فیر اوپر اسیں کور چڑھاواں گے تے فیر میں تہانوں دکھانی آں۔ اج بڑی محنت کرنی اے۔ گاؤ تکیا تیار ہو گیا۔ لو جی، خوب محنت کیتی اے، لیکن گاؤ تکیا تیار کر لیا۔ ہن مزے نال اینا ٹیک لا کے بیٹھاں گے تے کراں گے، تے نال نال خبراں سن رہے آں تے نال نال اسیں تکیا تیار کر لیا۔